نستعينه نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم اس قرآن دے وچوں ابراہیم علیہ السلام دا ذکر کرو جو اللہ دے بڑے ہی سچے نبی سن۔ معزز سامعین حضرات، گزشتہ اور پیوستہ خطبہ جمعۃ المبارکات دے اندر سیرت ابراہیم خلیل الرحمن علیہ السلام دے حوالے نال میں دو ٹاپک تساں احباب دے سامنے گوش گزار کیتے کہ ابراہیم علیہ السلام دی قوم ستارہ پرست بھی سی، سورج پرست بھی سی اور چاند پرست بھی سی۔ پھر میں عرض کیتا ستارہ پرستی، چاند پرستی، سورج پرستی دیاں کئی صورتاں موجودہ معاشرے اندر، مسلم معاشرے اندر بھی پائیاں جا رہیاں نے۔ او دی نشاندہی کیتی تاکہ جنہ دی اندر ایسیاں کمزوریاں نے وہ اپنی اصلاح کرن اور عقیدہ توحید نو اختیار کرن۔ انہاں دی اندر قوم ابراہیم اندر بت پرستی بھی سی۔ سب تو پہلے بت پرستی دی پہچان کیجئے۔ قوم ابراہیم اندر بت پرستی بڑے عروج تے سی اور وہ بت پرستی اس وقت کلمہ گو مسلمانہ دے اندر بھی پائی جا رہی ہے۔ کلمہ گو مسلمانہ دے اندر صحیح بخاری شریف کی ایک حدیث ہے، نبی رحمت علیہ السلام نے صحابہ اکرام نو مخاطب کر کے فرمایا، اے میرے صحابہ، مینوں تواڈے اندر شرک دا خوف نہیں، تواڈے اندر شرک نہیں آئے گا، تواڈی توحید دی ذہن سازی میں کر چکے ہاں۔
لیکن میں ڈر ہے تسی آپس اندر اختلافات دا شکار ہو جاؤ گے۔ اس حدیث نو بیان کرنے والیاں یا سمجھن والیاں نو غلط فہمی ہو گئی۔ انہاں کہا جی نبی علیہ السلام نے فرمایا مینوں اپنی امت دے اندر شرک دا ڈر نہیں، حالانکہ ایتھے لفظ امت بولنا بہت بڑی علمی خیانت ہے۔ امت دا لفظ ایتھے ہے ہی نہیں۔ سنن نبی داؤد اندر ہے، نبی علیہ السلام نے فرمایا قیامت اس وقت تک نہیں آئے گی، قیامت اس وقت تک نہیں آئے گی جب تک میری امت دے وچوں ایک گروہ مشرکین نال مل کے بتاں دی پوجا نہیں کرنا پڑے گا۔ دیکھو اتنی واضح حدیث، یہ مطلب ہے امت دی اندر کلمہ پڑھن والیاں دی اندر بھی بت پرستی آئے گی۔ اگر بتاں نو پوجنا شرک نہیں تو پھر شرک کیوں کیا جاتا ہے؟ دوسری حدیث صحیح بخاری چے آپ نے فرمایا قیامت تو پہلے پہلے ایسے حالات بنن گے، امت دے کچھ لوگ ذوالخلصہ دے بت نال بطور برکت بیماریاں تو شفا، یعنی بیماریاں تو شفا برکت واسطے اپنے چوتڑا نو رگڑن گے۔ یہ بھی بولتے ذوالخلصہ دا، ذوالخلصہ بت بنو تیدہ۔ تو عرض کر رہے ہیں کلمہ پڑھنے والے بھی اگر شرک کرم تے شرک نہ بھی آ سکتا ہے۔ تو آئیے عرض کراں بت پرستی اس امت دے کئی لوگاں وچ بھی آ چکی ہے۔ تانا نہیں، ہٹ نہیں، نشانہ نہیں، بطور اسلام آئیے ذرا عرض کراں سب تو پہلے بت پرستی دی پہچان کرو۔ بت کہندے کنوں نے؟ قرآن پاک اندر احادیث اندر بت تے اللہ نے کئی لفظ بیان فرمائے ہیں۔ اودی ذرا میں وضاحت تسا احباب دے سامنے رکھنا، جیسا کہ قرآن پاک نے لفظ صنم یہ جمع اسنام یہ معنی بھی بولتے، تمثیل جی جمع تماثیل یہ بھی بولتے، نسب جی جمع انساب یہ بھی بولتے، جبت یہ بھی بولتے، طاغوت یہ بھی بولتے، وسن واو تھا نون وسن جدی جمع اوثان یہ بھی بولتے۔ انہیں سارے الفاظ بتاں تے بولے جاندے نے۔ اگر یہ سارے دا معنی مکمل طور تے ایک کے تے قرآن و سنت نے پھر اینے لفظ بولے کہ انہیں ایک ہی کافی سی۔ یہ اندر کچھ تھوڑا تھوڑا فرق ہے۔ ہن آئیو فرق میں عرض کراں۔ سب تو پہلے صنم، صنم جدی جمع اسنام، صنم اس بت نو کیا جاندا ہے وہ کسی بھی چیز دی مورتی ہوئے جنہوں تراشیا جائے، کھاؤ چاندی دا پتل دا لوہے دا پتھر دا لکڑی دا
کسی بھی چیز دی وہ مورتی شکل و صورت کسی بھی لے کے اس سے شکل دی مورتی بنانا، لکڑی دی، پتھر دی، پتل دی، چاندی دی، انہوں کیا جاندہ ہے صنم۔ تے جناب ابراہیم علیہ السلام دی قوم اندر اس صنم پرستی بہت زیادہ سی، بہت زیادہ۔ اللہ اکبر، حتیٰ کہ حضرت ابراہیم دے خاندان اندر بتاں نو کڑنا، کڑ کے لوکاں نو دینا اور آپ دی پوجا کرنا۔ ابراہیم علیہ السلام جدو اپنے اکلوتے بیٹے اسماعیل علیہ السلام نو بیت اللہ اس ویلے ارے تعمیر نہیں ہویا، سرخ رنگ دے پتھر نے جتھے زمزم اتھے کے درخت چھوٹا جا، یہ درخت دے تھلے اپنے بیٹے نو بٹھایا اسماعیل نو، بی بی ہاجرہ نو چھوڑیا اللہ دی سپرد، اللہ دے حکم دے نال، تے ایتھے ان کئی دعاواں کی دیاں، انہاں چوں ایک دعا، چونکہ عراق اندر انہاں دے باپ دے قوم صنم پرستی بڑی سی، تے جناب ابراہیم خلیل الرحمن علیہ السلام اتھے دعا کر دینے، فرمان دینے اِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا بَلَدًا، اِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا الْبَلَدَ آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ۔ اے اللہ مینوں تے میری اولاد نو، اللہ مینوں تے میرے بیٹیاں نو اللہ صنم پرستی تو بچا کے رکھی ہے۔ اور بات غور کرنا، جناب ابراہیم خلیل الرحمن علیہ السلام دعا پہ کر دینے اللہ صنم پرستی تو بچا کے رکھی ہے، تے جس ویلے جناب ابراہیم علیہ السلام اللہ نے انہاں نو رشد و ہدایت نہ نوازیا، تے انہاں دے سین اندر عقیدہ توحید دے بڑے دلائل پا دیتے نے، جناب ابراہیم اپنے باپ دے اپنی قوم نو بات لگے نے کرو، فرماتے نے اِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا تَعْبُدُونَ، اِذْ قَالَ لِأَبِيهِ وَقَوْمِهِ مَا تَعْبُدُونَ قَالُوا نَعْبُدُ أَصْنَامًا فَنَظَلُّ لَهَا عَاكِفِينَ۔ جناب ابراہیم علیہ السلام اپنے باپ دے اپنی قوم نو سوال کر دینے، ما تعبدون، تسی کے چیز دی پوجا پہ کر دے ہو، تے قوم کی جواب دیں دیئے قالو نعبد اصناما، اسی ایسیاں بتاں دی ایسیاں مورتیاں دی پوجا کرنے جیڑیاں اساں آپ ہی تراشیاں نے۔ ہونوں تراشیاں کے گزشتہ جمعے میں عرض کیتا سی، اے نہیں کہ خیالی کو مورتی بنا لئی، نہیں، انہاں دی قوم دے اندر انہاں دے گمان دے مطابق جڑے نیک دے سالے لوگ فوت ہو جاندے، جنہاں دی عقیدت انہاں دے دلاں دے اندر عقیدت احترام پایا جاندا سی، انہاں بزرگاں دیاں مورتیاں انہاں دیاں شکلاں لکڑ دیاں بنا لیندے، پتھر دیاں بنا لیندے، پتر دیاں بنا لیندے، جڑے مالدار نے چاندی دیاں بنا لیندے، پھر انہاں مورتیاں نو سامنے رکھ کے تے انہاں دے کول دعاواں کر دے، انہاں دی پوجا کریا کر دے۔ اج کل بھی تسی کئی نٹ تے چیک کرو، ٹی وی تے پروگرام آندے نا ہندوؤں دے، تے اس طرح سامنے مورتی پئی ہے، ہاتھ جوڑے نے تے سر چکا لیا، عبادت دا طریقہ انج ہاتھ جوڑ دے
جدو کو حاجت لے کے آئے تے ناری نظرانہ لے کے آئے نظرانہ رکھ لیا ہاتھ جوڑ لے تے سر چکا لیا اے ہے عبادت دا طریقہ اور ذرا بات دے توجہ کرے آجے مورتی جڑی تراشی جائے جڑی بنائی جائے پامے کاغذ دیئے پامے پتھر دیئے پامے گدے دیئے پامے لکڑ دیئے او مورتی بوتے تے کیڑا بوتے اسلام سنم بوتے تے رب العالمین ارشاد فرماندے نے اے جسو قوم کہن دیئے قالو نعبد اسلام فنزل آگے اسی اپنے اجڑے ہتھاں دے تراشے بزرگاں دیاں مورتیاں نے انہاں دی پوجا کرنے تے اے نہیں اسی تے ہمیشہ انہاں دے مجاور بن کے دے فخر محسوس کرنے تے جناب ابراہیم نے سوال کر دیتا ہے فرماندے نے کالا بل کالا حل یسمعونکم اس تدعون او ینفعونکم او یسرون حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے جڑیاں مورتیاں نو تسی پوج دیو پہ دسو جدوں انہاں نو پکار دیو فلاں مسئلہ ساڈا حل کر دے آجے فلاں مشکل دور کر دے آجے فلاں مسئلہ حل کر دے آجے دسو حل یسمعونکم اذا تدعون جدو تسی انہاں نو پکار دے ہو سچی دسو کیا تواڈی یہ پکار سن دے نے تے اگے پھر نال فرما دیندے نے سوال کر دیندے نے او ینفعونکم او یسرون اے دسو تانوں کو فائدہ دیندے ہو یا تانوں کسے گل دا نقصان پہنچاندے ہو تے قوم آندی ہے نہیں سندے بھی نہیں نفع نقصان دیندے بھی نہیں تے پھر انہاں دی پوجا کیوں کردے ہو تے قوم کہندی ہے قالو بل وجدنا آباءنا کذالک یفعلون اسی تے انہاں دی پوجا اس واسطے کرنے کہ اپنے وڈیاں نو ویکھیا جویں او پوجا کردے سن وڈیاں دے پیچھے لگ کے تے اسی بھی پہ کرنے دلیل نہیں دیتی کوئی عقلی نقلی دلیل پیش نہیں کی کہ ایس واسطے پوجنے دلیل نہیں کوئی ایک دلیل اے نہیں دیتی انہاں سانو پیدا کیتا ہے ساڑیاں سوندے نے ساڑے نفع نقصان دے مالک نے نہیں ساریاں دلیلاں دا انکار کہندے نے اس واسطے پوجنے اساں اپنے آباؤ اجداد دے وڈیاں نو پوجدیاں ویکھے آئے اینو کہندے نے تقلید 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 دا لغوی معنی ہے گال اندر پٹا پانا ہار پانا کوئی چیز گال وچ پا لینا اے دا لغوی معنی ہے تے اے دی تعریف ہے پیغمبر تو علاوہ کسے دی گل بغیر دلیل تو مننا انہوں کہندے نے تقلید تے تقلید تے دلیل دی آپس اندر زید ہے تقلید دی زید دلیل ہے شریعت پاکی کہندی ہے شریعت کہندی ہے ہاتھو برہانکم ان کنتم صادقین جے سچے ہو تے دلیل لے آؤ جے سچے ہو تے دلیل لے آؤ قرآن دی آیت پڑھو کتھے میں
اسمان تو اتر والی کسی کتاب دی دلیل پیش کر دے ہو، حدیث جو پیش کر دے ہو، حضرات دلیل ہے تے تقلید کی ہے، نبی تو علاوہ کسی امتی دی گل بغیر دلیل تو من لینا اے تقلید ہے، اور تقلید گمراہی ہے۔ بہت سارے لوگ جنہوں حق دی پہچان بھی ہو جاندی ہے، حق آئے مجبور نہیں، اسی نہیں مننی، ہے قرآن دی آیت ہے حدیث ہے، نہیں مننی، اسی مجبور ہاں، اسی فلاں صاحب دے مقلد ہاں، تقلید کی دی ہے۔ اللہ اکبر۔ چلو اے بھی میں تفصیل اگے چل کے عرض کرنا، پہلے تو انہوں بتاں دی پہچان کرا رہا۔ حضرات سب تو پہلے نمبر تے میں تو انہوں پہچان کرائی ہے صنم دی جمع اسنام۔ کئی اڑ کرنا گلوکار بھی جڑے عشقیہ گانے گان والے وہ بھی لفظ صنم دا استعمال کر دے، اس واسطے کہ انہوں نے اپنے معشوق نو خود اختیار کیتا ہے، یعنی کہہ لو تراشیا ہویا، بلکہ کئی لفظ بھی بول دے رہے۔ صنم اس بت مورتی نو کیا جائے گا جڑی تراشی جائے، خود بنائی جائے کسے بھی شکل و صورت۔ حضرات دوسرے نمبر تے قرآن پاک نے بیان کر دیتا ہے نسب، نسب ایدی جمع ہے انصاب۔ انصاب کیڑے مجسمے نو کیا جاندہ ہے، انصاب اس مجسمے نو کیا جاندہ ہے جڑا سدھے رخ گڑ دیتا جائے مورتی، پامے او فلکس دے وے، پامے او سنوی جے، تے پامے او لکڑ دیئے، پامے پتھر دیئے، مورتی بنا کے سدھے رخ جڑی گڑ دیتی جائے انہوں کیا جاندہ ہے نسب، ایدی جمع انصاب۔ ہن ایدے تے قرآن پاک دا حکم کیے، ذرا توجہ کرے آ جائے۔ مورتی جڑی گنڈ دیتی جائے، بھامیں کسے مذہبی پیشوا دی ہوئے، بھامیں سیاسی لیڈر دی ہوئے، جڑی کسے مقام دے گھڑ دیتی جائے، اس مورتی نو کیا جاندہ نسب، اور اوے بدھ پامیں کسے مذہبی پیشوا دیئے، پیر دیئے، عالم دیئے، یا کسے بزرگ صالح بندے دیئے، جڑی مورتی نو گڑ دیتا جائے اس بدھ نو کیا جاندہ ہے نسب۔ اور قرآن پاک نے بیان کر دیتا ہے سورہ المائدہ تے آیت نمبر 3، رب العالمین فرما دینے جڑیاں حرام چیزاں دا ذکر اللہ کر دیاں یہ تھے آکے فرما دینے وَمَا صُبِغَ عَلَمْ نُشْبِغ وَأَنْتَ اسْتَقْسِمُوا بِالْأَزْلَامِ۔ فرمایا جڑیاں مورتیاں تسانگ بنا کے دے گڑ دیتیاں نے او بے نسب، انہوں ہندی زبان وے تھان کہیں دینے تھان، او مورتیاں کہ جنہ دی لوگی پوجا کر دینے اس مقام نو متبرک سمجھ دینے تھے فلانے بزرگاں دی مورتی گڑی ہوئی ہے، پھر اتھے آگے جنور سبا کر دینے، اتھے آگے نظروں نے آگ دین دینے تاکہ نادا قربہ سڑو جائے، ایسے ساڑھے پہ راضی ہو جان۔ حضرات اللہ دے قرآن نے کیا دیتا ہے فرمایا سن لو اے جڑا تھانا تے آگے سبا کر دیو، پامے بکرہ پامے چھترہ پامے مجھے گائیں، فرمایا او حرام ہے۔ ایسیاں مورتیاں جڑیاں گڑیاں جان، اللہ اکبر۔ تیسری قسم آگئی ہے وسن، واو فواد نون، وسن یدی جمع اوثان۔ اللہ اکبر اللہ اکبر۔ حضرات وسن کیڑے بدھ نو کیا جاندہ ہے، توجہ فرمایا جے وسن جڑا اپنی جگہ دے قائم روے غیر منقولہ، ایلوں دسیا سی صنم تراشیا بوت پامے اتھے رکھ لو اتھے چکے لے جاؤ، نسب اتھے تسا گڑ دیتا ہے، بوقت ضرورت کٹ کے اور جگہ جا کے گڑ دیتا ہے،
دو قسم وسن او بت او ایسی چیز جدی اللہ تو علاوہ پوجا کی جائے اور او غیر منقولہ ہوئے منتقل نہ ہوئے، جیسا کہ درختان دی پوجا کی دی جاندی ہے۔ درختان دی پوجا جناب شعیب علیہ السلام دی قوم دے اندر ایک درخت نو متبرک سمجھ کے دی پوجا کی دی جاندی سی تے جس میں قرآن پاک دا مقام سنیا جے جدوں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو حدیبیہ دے اندر روک دیتا ہے مکے والے آنے تے میرے پیغمبر ایک ککر دے درخت دے تھلے تشریف رکھیے، اتھے صحابہ اکرام آئے نے، جس ویلے خبر آ جاندی ہے کہ عثمان بن عفان جڑے مسلمانہ دے سفیر بن کے گئے نے مکے اندر، انہاں نو شہید کر دیتا گیا ہے تے میرے آقا نے سارے صحابہ نو بلایا، آؤ بیعت کرو عثمان دا بدلہ لواں گے کیونکہ انہاں مکے والیاں نے غداری کی دیئے تے ہن بات دے غور کرے آجے جڑے درخت دے تھلے میرے آقا تشریف رکھیے، قرآن نے اس درخت دا ذکر کر دیتا، فرمایا وال لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ، فرمایا اللہ انہا مومنہ تے راضی ہو گیا جنہ ایک درخت دے تھلے بیٹھ کے سونیاں تواڈے آتے بیعت کی دیئے۔ اے وے درخت جیدہ تذکرہ قرآن میں چاہیا ہے، مصنف ابن ابی شیبہ میں جاندہ ہے حضرت عمر بن خطاب رضی اللہ دا زمانہ آیا تے انہاں دے دور دے اندر انہاں نو خبر ملی کہ لوگی بڑی دور دراز تو سفر کر کے اور درخت دی زیارت دے واسطے آ رہے نے۔ جناب عمر نو خبر ملی تے انہاں نے اور درخت دی کٹا دیتا کہ لوگ انو ایک بڑا متبرک درخت سمجھ کے یہ بھی زیارت نو آرے نے کہ دے دی پوجا پارٹی نہ شروع ہو جائے، کیڑے درخت دی گل کر رہے ہیں جس درخت دے تھلے آمینہ دے لال تشریف رکھی ہے، صحابہ نے آپ دے آتے بیعت کی دیئے، میں او درخت دی گل کر رہے ہیں، آج کل ایک نہیں میں سینکڑے نہیں ہزاراں دی تعداد دی اندر اپنے ملک دے کئی ملکاں دے اندر ایسے درخت رکھا دیاں گا جنہ درختہ کے تساں دیکھیاں ہوئے گا رنگ برنگے دو بٹے ٹنگے نے، جھنڈے بنا کے رکھے نے، ایتھے کیے فلانے بزرگ ایتھے جاندیاں گھنٹا بیگے سان 2 گھنٹے بیگے سان، او درخت دی پوجا پاٹ شروع ہو جاندی ہے، اوتھے میلے لگ رہے نے، اوتھے لنگر تقسیم ہو رہے نے، او جگہ نو متبرک جانیاں جا رہے آئے۔ حضرات ایسے درخت نو کیا جاندہ ہے وسن یا پھر کئی تسی پہاڑاں میں دیکھے نہیں اتھے تراشے نے بت علیحدہ نہیں، اس پہاڑ دے اتے ہی مورتی بنا دیتی گئی جڑی پہاڑ دا پتھر دیکھتے علیحدہ نہیں اتھے انہوں میں کیا جائے گا وسن۔ اللہ اکبر۔ اور وسن دے بارے ہوں سن دے جایا جے جناب ابراہیم خلیل الرحمن علیہ السلام فرما قرآن پاک نے بیان کر دیتا ہے سورہ العنکبوت تے آیت دا نمبر 16 تے 17 رب العالمین فرماندے نے وَإِبْرَاهِيمَ إِذْ قَالَ لِقَوْمِهِ اعْبُدُوا اللَّهَ وَاتَّقُوهُ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ إِن كُنتُمْ رب العالمین فرماندے نے ابراہیم علیہ السلام نے قوم نو کیا ہے اے میری قوم اللہ کلے دی پوجا کرو کیوں تو ڈرو انما تعبدون من دون اللہ اوثانا
وَتَخْلُقُونَ إِفْقًا تُسی دے ایسیاں چیزاں دی اللہ تو علاوہ پوجا پہ کر دے ہو جڑیاں اوثان نے اوثان دی پوجا کر رہے ہو وثن دی جمع اوثان وثن دی جمع اوثان دی پوجا پہ کر دے ہو جنہیں میں عرض کر دیتا ہے ایسی چیز جدی پوجا کی تھی جائے اللہ تو علاوہ جڑی جناب کسے پتھر دے اندر کسے پہاڑ دے پتھر دے مجسمہ بنا دیتا گیا ہے یا پھر توجہ کر دے جائے کوئی درخت ہے یا پھر کوئی پتھر ہے یا ستارے نے یا پھر کوئی قبر ہے جیڑی اگے پیچھے نہیں ہوندی اپنے مقام تے روے غیر منقولہ وسن نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسند احمد دے اندر موجود آپ نے دعا کی دیزی نبی پاک علیہ السلام دی دعا دے الفاظ سماعت فرمایا دے حضرت ابو ہریرہ رضی اللہ عنہ راوی نے میرے پیغمبر نے دعا کر دی تھی اللہم لا تجعل قبری وثنل اے اللہ میری قبر نو وثن نہ بنائی لا تجعل نہ بنانا وثن قبری میری قبر نو وثنن ایسا بت جدی پوجا کیتی جائے جڑی ایک جگہ تے رہن والی ہے اگے پیچھے جان والی نہیں گزشتہ جمعے اندر میں عرض کیتا سی تواڈے سامنے جناب عمر بن خطاب رضی اللہ دے زمانے دے اندر تستر علاقے دے لوگی ایک نبی دی قبر دی پوجا کر رہے سن شاید تو انہوں یاد ہو دے مصنف ابن ابی شیبہ دے حوالے نا قبر دی پوجا کر رہے سن ایک نبی دی قبر دی پوجا قبر دے آکے قبر اندر دفن اللہ دے نبی تو آکے دعا کر دے کہ بارشانی پیندیاں قبر والے ہو بارش پا دے ہو مشکل حالات آگے نے شادی مدد کر دے ہو لیکن جناب عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت ابو موسیٰ سپاہ سالار نو آرڈر دیتا ایک ساتھی ہور لے لو اس پیغمبر دی میت مبارک اٹھا لو کسے نامعلوم مقام تے لے جو اتھے قبر کھود کے دفن کر دے وہ تاکہ کوئی بندہ اس پیغمبر دفن شدہ پیغمبر دی قبر دے آکے اینا تو حاجتہ نہ پوریاں کروائے اینا دی آکے پوجا نہ کرے حضرات آوے وصل نبی رحمت علیہ السلام نے وصل اللہ اکبر تے صحابائی کرام پتا وسم دے کنے خلاف سن میں عرض کیتا ہے ایسی چیز جڑی اگے پیچھے نہ ہو سکے ستارے نے قبر درخت پتھر تراشیا یعنی پہاڑ کے اندر جڑا تراشیا پتھر یا اور کوئی چیز جنہی اللہ تو علاوہ پوجا کیتی جائے اور خدائی اختیار دا دے اندر عقیدہ رکھیا جائے وہ ہے وسن جناب صحابائی کرام کنہ غصہ کر دے سن وسن تو کنی نفرسی وسن تو ان میں تواڈے سامنے کردہ پیش کر لگا سنن نسائی شریف حدیث دی کتاب تحریم الدم باب الحکم فی المرتد کہ مرتد دا شریعت اندر حکم کی ہے حدیث دا نمبر ہے 4065 حضرت انس رضی اللہ عنہ روایت دے راوی نے فرماندے نے انا علی شان ودیا بناسل من الزدے کہ حضرت علی رضی اللہ تعالیٰ دور خلافت آیا ہے انہاں دے کول کچھ لوگ لے آندے جاندے نے پکڑ کے زد لگ گئے بعض نے دا ترجمہ کیتا ہے سوڈانی لوگ سن اور بعد نے دا ترجمہ کیتا ہندوستانی لوگ سن ممکن ہے زوت نامی جگہ پاکستانی سرا ہندی سی نا
ممکن ہے ہندوستان دا پاکستان دے علاقے کو زوتف گاؤں ہے یا سوڈانیاں دے علاقے جو ہے سوڈانی تے ہندوستانی یہ مان ہے زوت یعنی ایک جگہ کا نام ہے اتھو دے لوگی قید کر کے لے آندے جاندے نے حضرت علی رضی اللہ کو تان دے سامنے آئے حضرت علی فرماندے نے کیے نا دا جرم ہے فرمتے صحابہ نے تے تابعین نے دسی آئے یعبدون وثنا اے وثن دی پوجا پہ کر دینے ہن میں تھک چکیاں کہ وثن کنوں کہندے نے تخت نوی وثن کیا جائے گا جنوں متبرک سمجھ کے او دیتے نظر و نیاز یا قبر جنوں متبرک سمجھ کے او دی پوجا پاڑ یا ستارے یا کوئی ایسی چیز ہے وثن یعبدون وثنا اے وثن دی پوجا پہ کر دینے تے حضرت علی نو انہاں غصہ آیا انہاں پہ جڑے وثن دی پوجا پہ کر دینے فَآحْرَقَهُمْ حضرت علی نے آرڈر دیتا انہاں ساریاں نو اگلا کے سار دیتا جائے ذرا او میرے پیارے ہو گلاں دیاں نے دلیل نہ حوالہ پیش کیتا ہے حوالے دا ذمہ دار سنن نشائی حضرت علی نے انہاں لوکاں نو اگلا کے سار دیتا جڑے وثن دی پوجا کر رہے سے یا ہندوستانی سن یا سوڈانی سن حضرت عبداللہ بن عباس رضی اللہ عنہ آئے علی جی تساں ساڑے ہے چلو وقت گزر گیا ہے ویسے اللہ دے رسول علیہ السلام نے حد نہیں رکھی نبی پاک نے حکم دیتا جڑا مرتد ہو جنہوں قتل کر دیتا جا اور ایک کون سن کیونکہ مرتد دے باپ امام عیسائی لے کے آئے نے اے او لوگ سن جڑے کلمہ پڑھن تو بعد وثن دی پوجا کرن لگ پے کلمہ پڑھن تو پہلا نہیں کلمہ پڑھن تو بعد جدو نہ وثن دی پوجا کی تھی حضرت علی نے انہاں نو مرتد سمجھ کے ساڑیا لیکن عبداللہ بن عباس کہنے لگے نبی پاک نے نہ دی حد دسی ہے انہاں قتل کر دیتا جائے انہاں صحابہ نو غصہ سی جڑا وثن دی پوجا کرے اللہ اکبر لوہن چوتھے نمبر تے آگئی ہے تمثیل ہاں وثن دے بارے جناب ابراہیم علیہ السلام انہاں دا تبلیغ چونکہ سیرت ابراہیم دے حوالے نہ گل ہو رہی ہے جناب ابراہیم علیہ السلام فرماندے نے انما تعبدون من دون اللہ اوثانا وتخلقون افکا تسی رب تو علاوہ انہاں وثناں دی پوجا پہ کر دے ہو تے اللہ دے جھوٹیاں گلاں پہ بندے ہو جی ایوی متبرک جگہ ہے او درخت متبرک ہے اب تو برکت لو اب تو حاجت پوری کراؤ تخلقون افکا جھوٹے ہو اپنے کو جھوٹ بولن رہے ہو رب نے کتے بھی یہ دلیل نازل نہیں کی تھی کہ وثن جڑے نے اس حب اختیار رہے تے اگے جناب ابراہیم فرماندے نے ان الذین تعبدون من دون اللہ لا یملکون لکم رزقا فابتغوا عند اللہ الرزق واعبدوہ واشکروا لہ الیہ ترجعون حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے رب تو علاوہ جنہ وثناں دی تسی پوجا پہ کر دے ہو کتے درخت دی پوجا کتے قبر دی پوجا کتے ستاریاں دی پوجا کتے پہاڑاں دی پوجا ہے جنہ دی پوجا تسی پہ کر دے ہو اس واسطے کر دے ہو کہ جناب ساڈا رزق مدان گے کاروبار چلان گے فرمایا لا یملکون لکم رزقا اے سارے وثن تواڈے رزق نو ودان کٹان دا ایک ذرہ بھی اختیار رکھ دے ہی نہیں اے سارے وثن تواڈے رزق نو ودان کٹان دا کوئی اختیار نہیں رکھ دے
وَابْتَغُوا عِنْدَ اللَّهِ الرِّزْقَ، رزق بدانا جے تے اپنے اللہ والا ہو، او دے اختیار نے۔ اور ایک اور مقام تے رب العالمین فرمان دینے اللہ یبسط الرزق لمن یشاء من عبادہ ویقدر، اللہ پورے اختیار والا ہے، اپنے بندیاں چو جدا چاہے رزق بدا دے وے، جدا چاہے کٹا دے وے، او دا اختیار۔ اللہ تو علاوہ کوئی کسی دا رزق نہ بتا سکتا ہے نہ کٹا سکتا ہے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حضرات اور بات دے توجہ فرما دے رہا دے کہ بات کر رہا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا کر دیتی ہے اللہم لا تجعل قبری وسنا، اے اللہ میری قبر نو وسن نہ بنائی۔ تے موتا دی روایت پہ چاہتا ہے اللہم لا تجعل قبری وسنا یعبدو، اللہ میری قبر نو ایسا وسن نہ بنائی کہ لوگ دی پوجا کرن لگتا ہے۔ تے نالی میرے پیغمبر ارشاد فرماندے نے فرمایا لعن اللہ قوما، اللہ ایسی قوم تے لعنت کرے کیڑی اتخذوا قبور انبیائہم مساجدا، اللہ ایسی قوم تے لعنت کرے جیڑی قوم اپنے نبیوں دی قبراں تے سجدے کرن لگ پوے۔ حوالہ میں تواڈے سامنے عرض کر دیتا ہے، اے مسند احمد دی روایت ہے، اے مسند احمد حدیث کا نمبر ہے 7358 یعنی 58، مسند احمد دی روایت۔ ہون ذرا بات دے توجہ کر دے دایا جے بات عرض کر رہا ماں یہ تے پسندی بات ہو رہی سی۔ ہون میں عرض کر لگا ماں تماثیل، قوم ابراہیم تماثیل دی پوجا کر دی سی۔ تماثیل تمثیل دی جمع، یہ مطلب ہوندہ مثل، کسے دی مشابہت، مثل۔ لو آپ ہن گل بالکل واضح ہو گئی نا، او خیالی بتاں دی پوجا نیشن کر دے، خیالی بتاں دی پوجا نیشن کر دے، پھڑیا پتھر جدر دا مرضی دا نک ہو گیا، کان ہو گیا، منہ بن گیا، ہوڑ نہیں، باقاعدہ مشابہت جنہ تے گھمار رکھتے سنا کہ نیک لوگ نے پوری انہاں دی شکل و صورت دی مورتی بنا دے، نیک لوگاں دی صورت انبیاء دے اللہ دا قرآن ہے۔ جناب ابراہیم علیہ السلام دا تذکرہ کر دیا رب العالمین فرماندے نے اذ قال لأبیہ وقومہ ما هذه التماثیل التي انتم لها عاکفون، فرماندے نے کہ آکی ہے آجڑیاں مورتیاں نے، تسی انہاں دی پوجا کرن لے آڑیاں مورتیاں نے، فلانے بابے دیئے فلانے بابے دیئے، اے جڑیاں مورتیاں تساں بڑھائیاں نے تے انہاں دا تسی اعتقاف کر دے ہو۔ اعتقاف سارے پاسیاں تو ہٹا کے ایک جگہ تے دے جانا، سارے تعلق توڑ کے ایک تعلق واسطے دے جانا۔ اگر مسجد دے بھو گے نبی پاک دی سنت دے مطابق او بے گے رب واسطے گوشہ نشینی اختیار کرنی، اللہ دی لیدہ ہو کے پوجا کرنی، او اعتقاف تے میرے نبی دی سنت ہے۔ لیکن اے لوگی اعتقاف کرتے سن اینا مورتیاں دے کول، مورتیاں کو لاکے بہندے، کوئی 2 دن بہندہ، کوئی 4 دن بہندہ، کوئی 8 دن بہندہ، تاکہ
آ جڑے بابے دی مورتی ہے نا اوڑے فوت ہوئے بابے ہی نے انہوں نے پتہ ہے میں انہوں کو بیٹھا اور راضی ہو جانا تے راضی جو میرے تے ہو گئے نا تے نظر شفقت ہو جائے گی نظر رحم ہو جائے گی اللہ اکبر جناب ابراہیم علیہ السلام دی قوم جڑی ہے اے باقاعدہ طور تے مورتیاں مشابہت تمثیل والیاں مورتیاں بھی پوجا کریا کر دیے اور آئیے ذرا 5ویں نمبر تے آ گیا جبت اے بھی بوتے اے کس طرح دا بوتے اے بھی شکل صورت نہیں باقاعدہ مورتی نہیں جبت کیا جاندہ ہے جادو ٹونے آنو جادو ٹونے جڑے جادو ٹونے نے وہم پرستی ہے تے اوہام وہم پرستی جادو ٹونے یا ستاریاں دے اثرات تے اپنا عقیدہ رکھنا جمیں میں پچھلے جمعے چرچ کر چکے ہیں فلانا ستارہ فلانے برج میں جائے گا تے بارش پڑے گی فلانا ستارہ فلانے برج میں جائے گا تے زلزلہ آئے گا فلانا ستارہ فلانے برج میں جائے گا تے فلان کام ہوئے گا یہ دی تاثیر دے اتے عقیدے رکھنے حضرات ایک جبتی پوجا ہے یہ بھی بتاں چو قصہ میں ایک جڑی قوم ابراہیم اندر پائی جاندی 6ویں نمبر تے آ گیا تاغوت یہ بھی بوتے تاغوت کنوں کیا جاندہ ہے ذرا بات دے غور کر دے ڈایا جے ایک نظام کو بھی جڑا منزل من اللہ نظام جے کسی نے نہ حق قتل کیتا ہوں دے بدلے قتل کیتا جائے جے راضی ہو گئے نے ایک مقتول دے وارث دے دیت دے دی جائے نہیں تے قصاص ہے حضرات نظام اللہ دا چور دا ہاتھ کٹے آ جائے اے نظام اللہ دا زانی کمارا ہے کوڑے مارے جان 1 سال واسطے شہر بدل کر دیتا جائے اگر شادی شدہ زانی ہے پتھر مار مار کے سنسار کر دیتا جائے میں کنیوں کو مثالہ دیا یہ جڑا منزل من اللہ نظام ہے یہ دے مخالف اگر کوئی نظام آئے وہ بھی تاغوت اور یہ بھی بتاں دی قسمہ جو قسم تاغوت اور جناب قرآن پاک سنے آجے رب العالمین ارشاد فرماندے نے سورۃ النساء تے آیت نمبر 51 رب العالمین ارشاد فرماندے نے الم تر الی الذین اوتوا نصیبا من الکتاب یؤمنون بالجبت والطاغوت ویقولون للذین کفروا ہؤلاء اہدی من الذین آمنوا سبیلا رب العالمین فرماندے نے کیا تساں ویکھیا نہیں انہاں لوکاں نو کہ جڑے اہل کتاب نے انہاں نو کتاب دتی گئی ہے لیکن وہ جبت دے تاغوت مان لے ہوندے نے تے کہندے کینے وا یقولون للذین کفروا ہؤلاء اہدی من الذین آمنوا سبیلا اے جانم دے باوجود مشرکان تے کافراں دے بارے کہندے نے کہ اینا مومناں نالوں سیدھی راہ تے اگر زیادہ چلدے نے تے کافر تے مشرک پہ چلدے نے کئی یہودی عیسائی پتہ بھی سی نبی سچا ہے یہ منن والے سچے لیکن زید تعصب دے حسد میں چاہ کے مشرکانو بتاں دے پجاریانو انہوں کہندے سن جبت تے تاغوت پیچھے لگ گئے کہ آجڑے نے نا مسلمانوں امن انہاں نالوں او چنگے نے پھر بھی ہدایت دے یہ آج کل بھی پائی جا رہی ہے چیز حضرات ان بات دے توجہ کرے آجے تاغوت دے جبت تو مراد صحیح بخاری میں جانا ہے حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ فرماندے نے الجبت السحر
جبت کی ایک جادو وَالطَّاغُوتُ الشَّيْطَانُ، طاغوت کی ایک شیطانی سسٹم، شیطانی نظام منزل من اللہ، نظام دے خلاف یہ وے بتاں دی قسمہ تواڈے سامنے پیش کیتیاں نے، بتاں دیاں قسمہ کہ بت کی نے صرف مورتیاں دا نام ہی بت نہیں، خیالی تصوراتی مورتیاں دا نام بت نہیں، باقاعدہ مشابہت تمثیل تے پھر اگے تقلید ہے۔ رب العالمین ارشاد فرماندے نے ابراہیم علیہ السلام نے فرمایا تو انہوں بھی پتہ ہے نہ یہ سن دینے نہ دیکھ دینے نہ تواڈے نفع نقصان دے مالک نے، پھر کیوں کوڑا کر دے ہو؟ کہندے نے ساڈے وڈے بھی کر دے گئے، اسی اپنے وڈیاں دے پیچھے چلن دے ہاں، بغیر دلیل تو وڈیاں دے پیچھے ٹرنا، یہ دا نام ہے تقلید اور گمراہی۔ قرآن کی کہندا ہے 12-14 تے سورت دا نام ہے سورہ النحل، فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ بِالْبَيِّنَاتِ وَالزُّبُرِ، فرمایا لوگو جڑے مسئلے دا تو انہوں نہیں پتا اہل علم نو پوچھ لو، علماء نو پوچھو، تے پوچھنا کمیں میں اے نہیں حضرت مسئلہ کمیں یہ ایسے ہے نہیں، بالبینات مسئلہ پوچھم دا ادب قرآن دا سریا قرآن، اگر تسی کان لپیٹ کے ٹر پے ہو نا تسی قرآن دی مخالفت کر رہے ہیں۔ میں نو پوچھیا نے مسئلہ دجے نو پوچھیا نے حضرت اس کی دلیل کیا ہے، پوچھو توڑا حق کے قرآن کیا رہا پوچھو، فَاسْأَلُوا پوچھو سوال کرو کی فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ بِالْبَيِّنَاتِ وَالزُّبُرِ، فرمایا پوچھو عالمانو مسئلہ پوچھنا کی میں نے دلیل نال، تے دلیل کہاں دی ذرا ہم توجہ کرے آجے، والزُّبُر کتاباں دی دلیل، کتاباں کیڑیاں تَرَکْتُ فِیکُمْ أَمْرَیْن لَن تَضِلُّوا مَا تَمَسَّکْتُمْ بِهِمَا کِتَابَ اللَّهِ وَسُنَّتَ نَبِیِّهِ، ایک اللہ دی کتاب ہے، دوسری میرے پیغمبر دی تعلیم ہے، سب تھی افضل اللہ نعمت کارن اخل ایمانا، ایک قرآن محمد دجا سرور دعا جہانا، جس نو تو میں ایک ہاتھ آیا انہیں پائیاں سب بلائیاں، جنہیں اینا دعا دا دامن پھڑیا پھر رحمت چڑیاں لائیاں۔ مسئلہ پوچھو مولانا مسئلہ کیویں میں، مفتی صاحبہ مسئلہ کیویں میں، مسئلہ طلاق دا آیا ہے، عقیدے دا آیا ہے، معاشیات دا آیا ہے، حضرت جیہ مسئلہ کیویں میں اس طرح ہے، حضرت دی دلیل دے دیا جے، قرآن دی کیڑی آیت ہے، حدیث دا حوالہ دے دیو، جے حضرت غصہ کرنتے سمجھ لو حضرت دے پلے دلیل کوئی نہیں، ہاں یہ ہو سکتا ہے میں مصروف ہاں فی الحال دلیل ذہن سے نہیں، کوئی گل نہیں حضرت میں کل آپ سے پوچھ لوں گا، کوئی گل نہیں، کل نہیں ٹائم ملیا کوئی بات نہیں حضرت میں اگلے دن پوچھ لوں گا، پھر بھی ٹائم نہیں ملیا، ادب دا دامن نہیں ہتھوں چھڑنا، کسی بھی مسلک دا عالم ہے، ادب احترام، علماء نے عمرہ گالیاں نے، ادب نہیں چھڑنا،
بار بار پوچھو جے اینا پوچھ کے ٹر پے ہو تے تسی قرآن دی مخالفت پہ کر دے ہو. ہاں حضرت یہ کیسے ہے؟ ایسے ہے چپ کر کے ٹر پے قرآن دی مخالفت. قرآن کے اندر جا مسئلہ پوچھے آجے بالبینات والزبر، دلیل لبو دلیل. اور دیکھو نا میں تو آڑے سامنے پہلا دلیل دیتی ہے جو اس ویلے میڈیا تے دلیلہ موجود نے. ہندو اپنے مذہبی پیشوا کی مورتی دے سامنے آیا، ہاتھ جوڑے نے، سر چکا لیا. میں بھی کیا تسامی سارا کیا دیتا بودھی پوجا پہ کر رہے آئے. یہ مسلمان اپنے مذہبی پیشوا کی مورتی لگی ہے سینری اندر، مذہبی پیشوا ہے، عالم ہے، مفتی ہے، علامہ ہے، پیر ہے، مرشد ہے، مورتی لگی ہے گھر اندر، بیٹھک اندر، دکان اندر. تے آیا ہے سفر تو آیا چل رہا ہے یا دکان کھولیے تے صبح صبح ہی مورتی دے سامنے ہاتھ جوڑے، سر چکایا. ایمانداری نہ دسو ہندو دا تے مسلم دا فرق کی رہا؟ اور یہ مورتی دے سامنے سر چکا رہا ہے. یہ بھی میں نے ایک دلیل دے دیو پوری شریعت جو میں 70 دفعہ سر چکانو تیار ہوں. میں عالم میں بھی لوگوں کہاں گا میریاں مورتیاں بنا کے سر چکاؤ میری عزت بڑھے گی، پر میں اس عزت نو خاک میں لاواں جیڑی عزت میں جہنم دا پالن بنائے. میرے پیارے ہو تواڈے پڑھے دیاں گلاں کر رہے ہیں. عقیدہ قائم کرو اپنا عقیدہ. عقیدے دی کمزوری قطعی طور تے معاف نہیں، اور کمزوریاں اللہ چاہے تے معاف کرے. عقیدے دی کمزوری معاف نہیں. انشاءاللہ آئندہ خطبہ بت شکن. بت شکن کون کون بت شکن؟ جنیاں میں تن بتاں دیاں قسماں دسیاں نے نا، ہن انہاں بتاں نو توڑیا پنیا تے ساڑیا تے جلایا کنا کنا لوکاں. یہ ساری تفصیل آئندہ خطبہ جمعہ چرچ کراں گا. بارہا عرض کرنا کوشش کریا کرو شروع جمعہ تشریف لے آیا کرو تاکہ سارا بیان تواڈے گوشو گزار کیتا جائے. تسی سنو، عقیدہ سنوارو، دلائل اگے پیش کرو. اللہ دی بارگاہ دعائے اللہ سانو ساریاں نو عقیدہ توحید نصیب فرمائے. موت بھی آئے سیرت ابراہیم اور نبی پاک دی سیرت چلدیاں عقیدہ توحید تے آئے. آخر دعوانا ان الحمدللہ. چلو نماز دیتا ہے. احباب ساتھی بھائی اللہ توڑا پلا فرمائے، چونکہ جگہ دی بڑی قلت ہے پیچھے